پیچھا ہٹتے نہیں پائے. اپنی امی جان دے حضور حاضر ہو گئے. عرض کیتا امی جان رج کے ویکھ لو پتراں دا چہرہ, پھر تانوں اے اون محمد نظر نہیں آؤ گے. اون محمد جس لیے امی جان ملتے نہیں پائے. حضرت سیدہ زینب نے گل نہ لایا, فرمایا اکھاں وچوں آنسو جاری ہو گئے. فرمایا جاؤ میرے لال ویکھیا جے فاطمہ الزہرا دی عزت نو داغدار نہ کرنا, علی دی شجاعت نو داغدار نہ کرنا. پترا تسی علی تے فاطمہ دے دوترے ہو, جاؤ بچو جاؤ جا کے کفر نال یزیدیاں نال مقابلہ کر لو, باطل دے نال ٹکراؤ جا کے. ننیاں ننیاں تلواراں لے کے خیمے تو ملن نکلن لگے نہیں. سیدہ زینب نے فرمایا خیمے والے ہو آؤ ذرا میرے لالا نو ویکھ لو. میرے لال چند گڑیاں دے پرانے نے جس نے دوستا پیچھے ہٹے نے. امام زین العابدین دے گل لگے. امام زین العابدین مل کے بعد حضرت شہزادہ علی اکبر نے فرمایا او میرے ننے جیو ویرو آؤ میرے گل لگ جاؤ. اپنے دوستا گل لایا. پھر حضرت سکینہ نے اپنی گل نہ لایا. ارے دوستا سکینہ نے گل نہ لایا. اجازت لا کے چلے نے. ہوں ماموں ہاتھی ودیا کر دینی پے, ماں ہاتھی ودیا کر دیے پی. جا رہے ہیں جس ویلے کوفے دے میدان دے اندر کربلا دے میدان دے اندر پہنچے نے. بڑیاں کوفیاں نو واسطے جہنم کیتا, بڑے کوفیاں واسطے جہنم کیتا. امام علی مقام دے پیارے شہزادے پیارے دوستا بھانگے انہوں نے جے شہزادے سیدہ زینب دے لستے جگر سیدہ زینب دے نورے نظر وہ دوستا گاجر مولی دی طرح کوفیاں نو کٹ رہے ہیں. یزیدی فوج دے پرکھے اڑ رہے ہیں. آخر ظالم ایک آواز بلند ہویا اوے حسین دی آل دے علی دی آل دے وچوں دو ننے ننے پھول آئے نے تے تہاڈا بیڑا گھر ہوندا پیا. اوے یک بار نال کوفیو حملہ کرو, اوے یک بار نال پیراں دے میل پا دیو, اوے نیزیاں دے وار شروع کر دیو, تسی تلواراں دی وار شروع کر دیو. ننے ننے سیدہ زینب دے شہزادے نے تیراں دی بارش ہو گئی ہے. نیزیاں دے وار ہونے شروع ہو گئے نے. تلواراں بجلیاں دی طرح چمک رہی ہے. وہ دوستا جس نے دوے ننے ننے جانے پائے. آخر زخماں دی تاب لیا نہ سکے, زمین سے تشریف لے آئے نے. آخر ظالم ودے امام علی مقام دے 5 جن شہید کیتا. سیدہ زینب خیمے دی اوٹ وچ ویکھ رہیاں نے. فرمادیاں نے واہ وے شہزادو اے میرے ننے بچو دین دی لاج رکھ لیجے, شہید ہو گئے نے. ایک آواز آئی ہے ماموں جی سنو آ کے پڑیا جے. حضرت امام علی مقام دور دے گئے نے. وہ دو ننے لاشیں پائے ہیں. ان للہ و انا الیہ راجعون. اپنے پہنجیاں دے لاشاں نوں چکیا ہے. چھوٹے نوں چھاتی نال لا لیا, بڑے نوں بڑل دے اندر لپیٹ لیا. لپیٹ کے ننے ننے شہزادیاں نوں لے کے اوندے نے پے. آ کے خیمے وچ لاشیں ترے نے. سیدہ زینب نے پتر نوں ایک اس پاسے پا لیا, ایک اس پاسے پا لیا. فرمایا وے میرے بچے ہو ہن تسی میرے کول جدا ہو گئے ہو. حضرت سکینہ لاشاں نوں کلاوے وچ لے لیا. فرمایا ہائے سورا کول ہوندی اج اپنے ویراں دا حال ویکھ لیندی. چالا مرن نویر کسے دے تے نہ ہون نمانیاں پینا, جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا. امام علی مقام دے پیارے بانجیاں دے لاشیں پے ہوئے نے. شہر بانو آ کے ویکھیاں نے. حضرت شہزادہ علی اکبر نے فرمایا اوے ذرا خیمے والے ایک پاسے ہو جاؤ, میں اپنے پھپھی زاد پائیاں نوں تنہائی وچ ملنا ہے. جس لیے علیحدہ ہو گئے. امام نے اجازت دے دیتی. سید دعا دے لاشیں کٹے کر کے آپ لیٹ کے اپنی چھاتی تے پا لیا. فرمایا اوے سید ہو جاؤ میری چھاتی نال ٹھنڈ پا لو. اوے اس بھرا دی کی زندگی ہے جدے ویر دنیا تو چلے جان. اوے لو یار حوالے رب دے میلے دی 4 دناں دے. اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے. امام علی مقام دے بہانجیاں دے لاشے پے ہوئے نے. کافر دوستا پے ہوئے نے. تے ویکھیا کہ حضرت سیدہ سکینہ زارو قطار رو رہیاں نے, اکھاں تے آنسو آ رہے نے. اگا ہوئیاں خیمے دی اوٹ دے وچ ویکھیا کہ انہیں چچا عباس کھڑے نے. عرض کیتی چاچا جی. فرمایا آؤ میری بچی کی گل ہے. حضرت عباس علمدار نے اپنی دھی نوں چا لیا وے, پیاری بھتیجی نوں چا لیا وے. حسین دی دھی نوں اپنے موڈے نہ لایا. فرمایا سکینہ کی گل ہے. عرض کیتی چاچو جی آئے میرا دل گھبراتا ہے, ایک گھٹ پانی مل جائے. پانی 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 دے آوازیں بلند ہوئے. عباس علمدار دے دل تے اثر ہویا. فرمایا ننی جی سکینہ نو چکیا ہویا ہے. حسین نو جا سلام کیتا وے. عرض کیتا آقا حسین. فرمایا او میرے ویر کدھر آئے ہو. عرض کیتی بھائی جان ایک اجازت لین واسطے آیا ہاں. فرمایا ویرا کی اجازت ہے. فرمایا ذرا اپنی دھی دا آواز سن لے. جس نے سکینہ نے پوچھا سکینہ کی گل ہے. عرض کیتا ابو پانی دی پیاس دی شدت نال زبان خشک ہو گئی ہے. میرا ننا جا ویر تڑپدا پیا, علی اصغر تڑپدا پیا. میں چاچو نو آنی چاچو جی مینوں پانی لیا دیو. چاچو جی ایک گھٹ پانی مل جائے میرے دل نو تسکین ہو جائے. اور فرمایا میرا باس نو چاندے پیو. عرض کیتی سیدہ اے سکینہ دے ہاڑیاں دا صدقہ مینوں اجازت دے دے. میرے کو برداشت نہیں ہوں سکینہ دا رونا. سکینہ نے مینوں کیا وے اے حسین اے میرے پیارے بھائی جان اے علی دے لال میرے سونے ویرا ہن صبر عباس کو نہیں ہوندا کہ جدوں سکینہ دے ہاڑے سن کے عباس کا موج بیٹھتا.
سید نے فرمایا عباس تو گیوں تے میری کنڈ خالی ہو جائے گی، پر آپ بڑی چیزاں ہوندے نے، پر آپ باواں ہوندے نے، جے عباس تو نہیں چلا گیوں تے میرا اتنے کون سہارا دین والا ہوئے گا؟ میرا ویر حسن بھی چلے گئے نے، اے سیدہ ابو بکر بھی قربان ہو گئے نے، عباس میرا عمر بھی ویر قربان ہو گیا ہے، میرے سارے قربان ہو گئے نے، ایک تیرے سہارے تے میں ہے، تو میرا علمدار ہے، تو جھنڈے کو اٹھان والا ہے، یہ عباس تو نہیں چلا گیا حسین کلے ہی رہ جائے گا۔ عرض کیتا بھائی جان پھر حسین دا اللہ تے اللہ دا رسول محافظ ہے، مجھے اجازت دے دیو، میں سکینہ نال وعدہ کر چکی ہوں۔ امام علی مقام نے اپنے بھائی نے اجازت دیتی، مسکیزہ ہاتھ وچ پھڑیا، دستار علی دی بنیے، چادر تطہیر دی بکل ماریے، شمشیر حیدی ہاتھ وچ پھڑیے، فرمایا آؤ خیمے والو جے تے وعدہ ہویا، جے تے آ سکیا تے آ جانا، تے نہیں تے آؤ مینوں ویکھتا لو، پھر عباس صاحب تانوں نظر نہ آئے۔ عباس علمدار جس نے تیار ہو گئے نے سارے خیمیاں کولو، خیمے والوں مل کے جس نے باہر نکل لگے نے، امام علی مقام دا پیارا بھائی جس نے خیمے تو تیار ہو کے نکل لگا، حسین دی اکھاں وچ آنسو آ گئے، سیدہ شہر بانو عرض کر دیاں نے پیاں آقا حسین ذرا صبر دلاسا کر دل نو دلاسا دیو، فرمایا شہر بانو ہائے اج میرا ویر میرے کولو جدا ہو چلیا وے، ہائے میں عباس کہہ کے کنوں پکاراں گا، علی دی نشانی میری اکھاں تو اوجل ہو چلی ہے، اج میرا ویر جدا ہوندا ہے، حضور پھر ذرا دل نو تسکین دیو، فرمایا شہر بانو دل نو کیویں تسکین آوے جدے اکھاں دے سامنے ویر چلے آوے۔ امام نے دلاسا دیتا، امام نے اپنے آپ کو کنٹرول کیتا، سہارا دیتا، اے حضرت عباس علمدار آخری وار نکل دے، فرمایا سکینہ ذرا میرا بیٹا میری بات سمجھاؤ، سکینہ قریب آئی نے، فرمایا سکینہ دیکھی جے پانی لیا سکیا تے لے کے آواں گا، تے جے نہ آیا سکیا مینوں معاف کر دئی، میرے بس دی گل نہیں ہونی، جے میں لیا سکیا تے لیا دیاں گا، تے جے نہ آیا گیا تے سکینہ مینوں معاف کر دئی، نانے دے سامنے مینوں شرمندہ نہ کری، چاچا وعدہ کر کے نہیں سی آیا، میرے امام علی مقام دا پیارا بھائی جدو تیار ہو کے خیمیاں تو نکل جاتا کہ شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، امام علی مقام نے فرمایا جس نے نکل لگا فرمایا عباس ذرا ٹھہر جاؤ، فرمایا اے عباس ذرا ٹھہر جاؤ، عرض کی آقا حسین میرے پیارے بھائی جان کی گل ہے، اے میرے سونے ویرا کی گل ہے، فرمایا عباس اوے بھرایا بھراواں نوں سوار کر دے نے، ذرا کھلو جا میرے موڈے دا سہارا لے کے سوار ہو، اوے میں تینوں آپ سوار کرانا وا، سوار کیتا جس ویلے آسمان دے ول منہ اٹھایا تے دوستا اور سواری نو ایڑی لگا دیتی ہے، وہ میدان میں گیا کہ شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، وہ دوستا جس نے گئے نہیں میدان کے اندر، فرمایا ہوئے ظالمو حیا کرو تے بلائے ہوئے مہمان آ تو خط گل کے بلایا ہے، وہ تھی سانو وہ ظاہر کر دے سو، اپنے آپ محبت کا دعویٰ کر دے سو، بلا کے خدمت کر دے پائے، لیکن دوستا کوئی سنگ دل کوفیاں تے کوئی اثر نہیں ہویا۔ آخر میرے امام دے بھائی حضرت مولا مشکل کشا دے لگتے جگر میں تلوار ہوا لہرائی ہے، وہ دوستا جدھر وہ دوستا علی دا شیر جانا پیا، ادھر خزان کے پتیاں کی طرح کوفیاں دے ڈھیر لاشاں دے نظر آتے پے، کہ ادھر گئے نے ادھر سفن سوایا نظر آتا ہے، گاجر مولی کی طرح کٹے جا رہے ہیں، جا کے کی ہویا وہ دریا دے کنارے تے پہنچے، دریا دے کنارے نہر فرات دے کنارے تے پہنچے، جا کے مشکیزہ پانی دا بھرن لگے نے، پانی دا مشکیزہ بھر لیا دے، اور دوستا پانی بھرن لگے نے، آپ چلی پانی دی بھر کے منہ نال لان لگے نے، تے دل خیال آیا عباس تو تے پانی پی چلیا، پتا نہیں خیمیاں تک پہنچنے کہ نہیں، وہ سکینہ دی پیاس وچ تڑپ جائے گی تو پانی پی لے، اصغر پیاس وچ تڑپ جائے تو پانی پی لے، علی اکبر پیاس سے مارے تڑپدا ہوے تو پانی پی لے، بیمار زین العابدین تڑپدا ہوے تو پانی پی لے، وہ سیدہ اے تینوں چاہیدا نہیں، آپ نے چلو پانی دا اوتھے سٹ دتا، اور دوستا کی ہویا امام نے مشک جڑا مشکیزہ جڑا کاندیاں تے پا لیا، پھر سواری تے سوار ہو گئے نے، وہ آواز آندی ہے پئی، آواز کدا ہے اے لئی نور سادہ آواز ہے، آواز آندا پیا وہ کوفی ہو جی عباس پانی لے گیا تے قیامت تک جنگ ختم نہیں ہوے گی، ساڈا خاتمہ یقینی ہو جائے گا، اس واسطے عباس نو پانی نہ لے جان دیو۔ امام علی مقام دے بھائی نے جس نے آواز سنیا لرز گئے، اور دوستا جس نے لرز گئے نے امام علی مقام دے پیارے بھائی پھر دوستا مشکیزہ فریا ہویا، اور دوستا کی ہویا یک بار گنا ہویا، امام دا ویر مولا مشکل کشا دا پتر، اور دوستا جواب دینا جانا ہے، حملے دا جواب دینا جانا ہے، بڑے کوفی واسطے جہنم کردا جانا ہے، بڑے نو سنار کردا جانا ہے، آخر کی ہویا عمرو صاحب دی آواز نال تیراں دے میل پینے شروع ہو گئے، اور مشکیزے تے تیر وجدے نے پے، سید دا مشکیزہ چھلنی ہو گیا، پانی رڑدا جاندا ہے جتھے تیر وجدا ہے، سید مشکیزے دی کٹھیاں کردا جاندا ہے، یہ ہو سکے تے کہ چلو پانی دا بھی باقی رہ جائے، میں علی اصغر دے حلقدار کر لواں، میں سکینہ نو جا کے پانی دے لواں، آخر دوستا ظالماں نے تیراں دے حملے کیتے، تیر مین دی طرح پے رہے نے، مشکیزے نو تیر وجدے نے پے، اور مشکیزے جو پانی بہندا جاندا ہے، پانی نچڑدا جاندا ہے، پانی ڈلدا جاندا ہے، حضرت سید عباس دا دل گھبرا رہا ہے، آئے سکینہ نال وعدہ کیتا سی، آخر کی ہویا امام علی مقام دے پیارے بھائی دے دوستا مشکیزہ سارا پانی تو خالی ہو گیا ہے،
مچھلی کا پانی تو خالی ہو گیا. جس ویلے مچھلی کا پانی تو خالی ہو گیا, تھوڑا جہا پانی باقی ہے. امام نے کی کیتا, سید علی اکبر نے حملہ جوابی کارروائی ختم کر کے مچھلی نو اپنے چھاتی کی اوڑ دے لکا کے سواری نو دڑایا. ایک ظالم اگے ودیا تلوار ماری, جس پاسے مچھلی کا بازو کٹیا جانا ہے, مچھلی تھلے ڈگن لگا. امام نے فرمایا ہوئے ظالما میرے ویر کا بازو کٹ دیتا. ادھر سکینہ ویکھ رہی نے میرا چاچو پانی لے کے آندا پیا. حضرت سیدہ زینب نے ویکھیا میرے ویر کا بازو کٹ گیا ہے. اور دوستا کی فرما دیا نے پہ وچ دروازے بی بی زینب پئی ویر عباس نو سدے, آ جاوے ویرا آ جاوے ویرا اسی پانی پی پی رجے. آ جاوے ویرا آ جاوے ویرا اسی پانی پی پی رجے. اور دوستا پانی لے کے آدھے پے, ایک بازو کٹیا گیا. عباس علمدار نے اپنا مچھلی کا دوجے بازو سے پہن لیا, دوجے بازو نہ لٹکا رہا. پھر ظالم نے تلوار ماری. امام حضرت عباس علمدار کا دوجا بازو بھی قلم ہو گیا. مچھلی کا تھلے نہیں ڈگن دیتا. حضرت عباس علمدار نے اپنے منہ مچھلی کا پھڑ لیا, منہ مچھلی کا پھڑ لیا. ظالم نے تلوار ماری ہے. میرے عباس علمدار کا اور کٹیا گیا, مچھلی کا زمین تے گر گیا. زخم زیادہ ہو گئے نے, پانی دے نال نال خون بھی بہ گیا. میرے امام دا ویر ٹکرا کے سواری تو زمین تے ڈگ پیا اور آواز دیندا پیا سکینہ مینوں معاف کر دئی, میرے کولوں پانی لے کے اپڑیا نہیں ہو گیا, میرے کولوں پہنچیا نہیں ہو گیا. سکینہ رض کر دیا نے آئے چاچو میں کیوں تینوں کہہ دیتا مینوں پانی لیا دے. حضرت سیدہ زینب حضرت سکینہ نو فرما دیا نے نی سکینہ ویکھ تیرا چچا پانی لے کے نہیں آ سکیا. امام دوڑ کے جاندے نے پے اپنے ویر دے لاشے تے ڈگ پے. فرمایا ہوئے ویرا اس وحشتناک میدان دے اندر مینوں کدے سہارے چھڈ کے گیا میں, اج ویرا اکلا رہ گیا وا. علی اکبر حضرت شہزادہ عباس کا لاشا موڈیا تے چکیا وے, لے کے خیمیاں ول آوندے نے پے, لے کے خیمیاں ول آوندے نے پے. آگے ویکھیا کہ حضرت سکینہ اپنے چاچے دے لاش نو کلارے وچ لے لیا. اور سارے خیمے والے لاشے دے کول بیٹھے نے اور دوستا گرد و غبار صاف کر دینے پے. زخماں دے وچوں کنکر چب دینے پے, کڈ دینے پے, تیر زخم جسم دے وچوں کھچ دینے پے اور سارے صاف کر دینے پے. کوہرام مچ گیا. اینی دیر کی ہوئی ہے کہ حضرت عباس علمدار بیٹھے ہوئے نے. ایک باری دوستا کی ہویا سرکار شہزادہ علی اکبر کھڑے ہو گئے. عرض کی ابو جان اجازت دے دو. فرمایا بیٹا کی گل ہے؟ عرض کی ابا جی دیکھو کوفی فخر کر دینے پے, اصا عباس نے گرا لیا, پیچھے معاملہ ختم ہوا. عباس کا لاشا پیا ہوا ہے. اور ادھر کی شہزادہ علی اکبر نے کوفے دے میدان وال کربلا دے میدان وال منہ کر کے فرمایا اور ظالمو علی کی غیرت زندہ, میں شبیہ رسول خدا آ رہا ہوں. میں سمجھو بات شہید ہو گیا تو کم ہو گیا. علی شبیہ رسول خدا, ہم شکل محبوب پروردگار حسین دا جوان پتر 18 سال کا آ رہا ہے. علی کی غیرت زندہ ہے. علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہو. علی دا لال تو نگاہ تھلے رکھا مڑیا مرض کرنا تھا. جس نے بات ہوئی امام علی مقام کا جوان پتر جس وقت جانا پیا آ کے عرض کی ابا جی اجازت لینے واسطے آیا. فرمایا بیٹا کا دی. عرض کی ابا جی اس چیز کی کہ میں نانے کے دین تو قربان ہو گیا. سید کے چہرے پہ تبسم آیا اور نال آنسو بھی گرے. عرض کی ابا جی مسئلہ سمجھ لے نہیں بیٹا تبسم اس واسطے ہے کہ الحمدللہ علی دا اثر باقی ہے. مینوں امید ہے کہ ہر گھر جڑا علی شیر خدا دا پوترا ہوں گے کردار ادا کرے گا اور دسے گا میں علی دا پوترا ہوں. بیٹا تیری اجازت لین سے خوشی ہوئی ہے. اور ایک بات قابل غور ہے, ذرا یاد رکھو جان والے تے کوئی اثر نہیں ہوندا, جنہاں کول جاندے سن انہاں تے کچھ نہ کچھ اثر ہوندا سی, لیکن جڑا اجازت لے کے جاندا سی نا او تے کوئی اثر نہیں ہوندا کہ او تے خوشی نال جاندا سی میں نانے دے دین تو قربان ہوں. امام علی مقام دے جوان پتر اجازت لینے نے پے. اجازت فرمایا ابا جی پھر روئے کیوں ہوں؟ فرمایا اے بیٹا رویا اس واسطے ماں تو میرے نانے جان دا ہم شکل ہیں, تو میرے نانے جان دا ہم شبیہ ہیں, تو ہم شکل رسول خدا ہیں, تو محبوب خدا دا ہم شکل شبیہ رسول خدا میں. بیٹا جب نانا جان تو دل اداس ہوں سی پترا میں تینوں سامنے کھلار کے ویکھ رہا تھا, میرے دل میں تسلی ہو جاتی تھی. اس واسطے میرے بچہ میں تینوں رویا کہ اس واسطے ہاں, پر جاؤ میرے لال میں تینوں اجازت دینا پیا. اجازت لے کے پھر سید علی اکبر یہ ہویا اپنے پھپھو جان دے کول جانا پیا. عرض کیتا پھپھو جان اجازت لینے واسطے آیا. فرمایا علی دی تھیاں اجازت دے دیاں گی, پر علی اکبر ایک گل یاد رکھ لائے. عرض کی پھپھو جی کی. فرمایا بیٹا تو کیوں میرے نانے دی تصویر میرے گھروں چڑھ جائے گی, آئے نانے دی جدائی یاد آ جائے گی, آئے نانا جان دی جدائی یاد آ جائے گی. میں دل نو تسکین کیویں دیواں گی, دل نو تسلیاں کیویں دیواں گی. سید علی اکبر نے پھپھو دیاں قدماں تے سر رکھیا. عرض کیتا پھپھو جی میں جدا ہم شکل ہاں او دے نام تے اجازت منگنا پیا. سیدہ نے بھی اجازت دے دیتی ہے. پھر امی شہربانو دے کول گئے. عرض کیتا امی جان اجازت
اجازت لینا آیا ماں کے حوصلے تو بھی قربان جائیے پتر نے اجازت دے دیتی ہے پتر نے اجازت دے دیتی ہے اجازت لے کے جس نے جا رہا ہے اجازت لے کے فرمایا پیچھے ہٹے تمام بزرگوں کو اجازت لے لیے فرمایا آؤ علیت اے امام زین العابدین اے پیارے علی آباد آؤ ذرا میرے گل نہ لگ جاؤ تو ویر رج رج کے مل لیے جس نے بیمار ہے امام زین العابدین چھاتی نہ لایا وے وہ دوست لیتے ہوئے نہیں بیمار نہیں اٹھ نہیں سکتے پانی کی شدت دل میں سہارا کیون ہوے پانی کی پیاس بڑے شدت کی لگی ہوئی ہے وہ دونوں شہزادے لیٹ گئے نے وہ چھاتی نال چھاتی لگی سیدیاں اکھاں وچوں آنسواں دیاں ناراں جاری ہو گئی نارا جاری ہو گئی نے فرما دینے پہ سیدہ دل تے نہیں کردا تینوں چھڈ کے جاواں تو بیمار ہے ایتھے آئے تینوں دوا دین والا کوئی نہیں ہوے گا سیدہ میں جاتے رہا واں پر ہن میں جاؤں کراں کی ادھر کوفی للکار دینے پہ وہ دونوں پائی آخری بار ایک دوجے دے چہرے نوں ویکھ کے ہاں نکلیاں نے پیچھے ہٹے حضرت سکینہ آنسو بہا رہی نے حضرت سکینہ آنسو بہا رہی نے فرمایا سکینہ تو کیوں رو رہی ہے تو تے نمی دی حالی تینوں کی پتا ہے فرمایا ہے میرے پیارے علی اکبر رو تے اس واسطے رہی ہاں ایک تسی جا رہے ہو اور نالے زیادہ رون دی وجہ نہیں ویرا رون دی وجہ ہو رہے فرمایا کی وجہ ہے سورا اے سکینہ کی وجہ رون دی عرض کیتا ویرا رو تے اس واسطے رہی ہاں کہ آئے سورا تیریاں اڈیکا رکھ دی ہوے گی آدھی ہوے گی میرا ویر مینوں لین آئے گا آئے میرا ویر مینوں لین آئے گا وہ تیریاں اڈیکا وچ بیٹھی ہوے گی وہ اڈیکا رکھ دی ہوے گی ہوے گی سب پردیسی وطنی آئے میں تری اکبر موڑ مہارا وعدہ کر کے امڑی جایا میریاں لین نہ آیوں سارا وہ تیریاں اڈیکا رکھ دی ہوے گی اور دوستا ادھر کی کیفیت ادھر دوستا شہزاد علی اکبر اتفاق کی بات یہ کہ جس وقت سرکار شہزاد علی اکبر سورا یاد لاندی ہے پی کہ ویرا تینوں سورا اڈیکا رکھ دی ہوے گی آئے میں تے کول تینوں اکھی ودیا کرنی پی سورا نو کی پتا ہوے میرا ویر شہید ہو چلیا وے آئے اج سورا بھی کول ہوندی اکھی ویر نو ودیا کر دی ادھر دوستا مدینے دے وچوں ایک ڈاچی سوار تیزی نال لنگدا پیا ڈاچی سوار جا اپنی ڈاچی نو دوڑا کے لنگدا پیا سیدہ سغرا بیٹھیاں نے فرمایا وے ڈاچی سوارا جان والیا میری گل سن جا آواز دارو قطار رو رہی نے درد نال رو رہی نے فرمایا وے ڈاچی سوارا ڈاچی سوار نے تو ڈاچی رو کی فرمایا تو کدھروں آیا نے کدھر چلیا نے وہ آواز عرض کردا سیدہ ویر کوفے گئے ہوئے نے ایک مہینے دا وعدہ میرے نال علی اکبر کر گیا وے آئے کوئی میرے ویراں دا پتہ نہیں دیندا ڈاچی سوارا جے کوفے والے جاویں تے میرے علی اکبر نے آکھی جلدی آ ویرا میں تیریاں اڈیکا رکھنیاں پئی جلدی آ ویرا میں تینوں تیریاں تانگ رکھنیاں پئی آئے میرا ویر علی اکبر کدوں لین آوے گا امام علی مقام دی پیاری بچی اس ڈاچی سوار میں جگہ آندی ہے پئی ڈاچی سوار دیاں ہاں نکل گئیاں فرمایا بی بی لیا پھر تیرا میں قاصد بن کے جانا وا لیا جے رب تیرے بچیاں دے تیرے صدقے رب میرے بچیاں نوں صحت دے دے گا لیا بی بی میں جانا پیا بی بی تو ہے کون کنوں کدے ول سنیا گل نہیں آپ فرماویاں نے کہ میں حسین دی وچھڑی ہوئی تھی ہاں آئے مدینے وچ رہ جان والی ہاں حسین دی وچھڑی ہوئی تھی ہاں میرے ویر نوں آکھی مدینے وچ رہ جان والی سغرا تیریاں اڈیکا رکھ دیے بھائی اے چالا وچھڑن نہ ویر کسے دے تے نہ ہون نواڑیا پین جس پین دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام جی تی خط لکھ کے دینی ہے بھائی فرمایا وے کاس دا خط تے لکھ آخ میں علی اصغر لئی کھلونے لے کے رکھے ہوئے نے میں علی اصغر دے کپڑے سی کے رکھے نے آئے میرے اونو محمد میرے کدوں ملن گے آئے ابو جی جلدی میرے ویر نو کرو آئے میرے ویر نو جلدی کرو سورا کولو مزید جدائی برداشت نہیں ہوندی آئے سکینہ میں آ کے تیرے نال گل کراں گی نی تو تے بڑیاں قسمتاں والی اپنے ویراں نال کھیلنی ہے پئی نی اصغر نو لوڑیاں دیندی ہوے گی فوجی جلدی میرے ویر نو کرو جس لیے بات ہوں پئی خط قاصد نے پڑیا ادھر قاصد ٹر پیا ادھر امام دا پتر جیڑا وے سکینہ دے کول جدوں سنیا ادھر قاصد ٹر پیا وے ادھر امام نے تیار کر کے پتر نو سواری تے سوار کیتا وے پتر خامیاں تو باہر نکل گئے علی اکبر مدینے وال منہ کر کے رون لگ پے فرمایا پترا کی گل رویا کیوں ہے عرض کیتی ابا جی اکو وجہ رون دی فرمایا بیٹا کی عرض کیتی ابا جی مینوں سورا دی جدائی کھاندی ہے پئی ہائے میری سورا میریاں اڈیکا لگدی ہوے گی ہائے میریاں اڈیکا رکھدی ہوے گی آدھی ہوے گی میرا ویر مینوں لین آئے گا
فرمایا دی ہوئے گی میرا ویر مینوں لین آئے گا. ہائے کوئی سورا نو جا کے آکھے سورا میرے کو وعدہ پورا نہیں ہو سکیا. سید نے دلاسا دیتا. امام نے قصہ مختصر پتر نو میدان ول کلیا. واسلے جہنم کئیاں کوفیاں نو شہزادہ علی اکبر نے کیتا. آخر ویکھیا جی امام علی مقام دے پیارے پتر دے دوستا جسلے تے تلوار دے جہاں ویکھے نے عمرو ساگ آواز دے میں پائے اوے حسین دا پتر جانا نہ پائے یک بار دی نال حملہ کر دیو. او پھر تیراں دے نہیں پے گئے نے میریاں دیاں نیاں سیدھیاں ہو گئیاں. اوے تیراں دے وار پہ ہوندے نے تلواراں بجلی دی طرح چمک رہیاں نے. اوے کلی دا نال وچ کھلوتا ہے ہر پاسے تیر وسدے دے پے. آئے شاء اللہ کوئی پردیسی نہ دیوے تے کافی جنال تو پارے. آخر دوستا ایک ظالم اگے ودیا اوے نیزا ماریا برچھی ماری تے علی اکبر دی چھاتی وچ. شفیع رسول خدا نبی دا ہم شکل سواری تو چکرا کے زمین تے تشریف لایا ہے. اور روایتاں دو ملدیاں نے ایک ایویں لاش دے ٹکڑے کر دیتے دوجی روایت نہیں ٹکڑے نہیں کیتے. آواز آندی ابا جی مینوں بچائیو آئے ابا جی آئے ابا جی. ابا جی دی آواز آ رہے ہیں ابا جی دی آواز آ رہے ہیں. امام دوڑیا امام دوڑے جا کے حالی پتر دے روح پرواز نہیں کیتا. امام نے اپنے پتر دا لاشا چولی وچ تر لیا وے. فرمایا اوے میرے ننے علی اکبر اوے پترا ذرا اکھ تے کھول اوے پیو نال آخری گل کر لے اوے پیو نال کوئی آخری گل کر لے اوے تیرا باپ آخری بار میرا پتر فرمایا ہوئے میرے جوان علی اکبر اوے ایڈا جوان پتر جدا چر جائے اس باپ دی کی زندگی ہے. فرمایا ہوئے میرے لال اوے اٹھ میرا پیو نال کوئی گل کر. او دوستا شہزادہ علی اکبر دے چہرے تو خون نو صاف کیتا وے. اوے زلفاں تو مٹی چاڑی چھاتی تو نیزا پٹیا اوے برچھی کڈی خون دا فوارا باہر آ گیا. فرمایا ہوئے ظالمو میرے پتر دی چھاتی وچ میرے پتر دی چھاتی وچ نیزا ماریا جے. اوے بڈھے پیو دی اوے کمر ٹیڑھی کر چھڈی جے. کسلے دی بات ہوئی ہے پتر نے اکھاں کھولیاں. فرمایا ہوئے میرے لال کوئی آخری گل پیو نال کرنی ہوئی. شہزادے دے چہرے تے صاف کیتا. فرمایا پترا ذرا پکھا تے کھول پہچان تو کدی چوری وچ. جسلے اکھاں کھولیاں ویکھیا تے پیو دا چہرہ نظر آیا وے. فرمایا پترا پہچان نہ اوے دوستا سر دے اشارے نال فرمایا ہاں ابا جی پہچان نہ وا. فرمایا پتر ذرا زبانوں بول کے دس میں کون. عرض کیتی ابا جی تسی میرے ابا جان ہو علی دے لال ہو او تسی فاطمہ دے لختے جگر ہو تسی میرے والدے محترم ہو. فرمایا پترا کوئی آخری گل پیو نال کرنی ہوگی. شہزادے دی اکھاں چوں آخری چند آنسو نکلے. عرض کیتی ابا جی میں کیڑی گل کراں اکو یاد میرے دل نو کھاندی ہے بئی اکو گل مینوں کھاندی ہے بئی. فرمایا پترا کیڑی گل ہے. عرض کیتی ابا جی آئے مینوں سورا دی یاد ستاندی جے. اے ابا جی کی ابا جی مینوں سورا دی جدائی کا دی ہے بھائی. فرمایا اللہ پترا تیرا باپ تیری آخری گل بھی پوری کر دینا ہے. میرے بچیا تیری یہ بھی گل پوری کر دینا. میرے امام نے انگلاں اٹھائیاں نے. فرمایا لے میرے لیے اصغر ذرا انہاں انگلاں وچ پیان ماری اور جسے انگلاں وال چاٹی کیتی او امام دی انگلاں وچ علی اکبر نے ویکھیا تے سغرا مدینے دے راواں وچ روندی نظر آئی ہے. آیا دی سب پردیسی وطنی آئے تو تم اکبر بول بہارا وعدہ کر کے امری جایا دریا لین میں آئو سارا میری راہ میرے جلدی لہر آ جاؤ. اے ابو جی فرمایا پترا عرض کیتا جی ابو جی. فرمایا پترا ذرا انگلاں دے وچوں پیار ماری
کوئی انگلاں وچ دھیان مریا ماریا مدینے دے راواں وچ سورا روڈی نظر آئیے عرض کر دیے ایک مہینے دا وعدہ کرن والیا ویرا ہائے میں تیری عوضی کا رکھ لیا کیوں میں قیامت برباد ہو گئی جدو سیداں دے اوے سیدہ سے ظلم ہوندے نے پے امام دے روح پرواز امام دے پتر دا روح پرواز کر گیا ان للہ و انا الیہ راجعون امام نے جوان پتر دا لاشا اپنے موڈیا تے چاہ کے جسے خیمیاں دے وال لگا ہوندا ہے خیمیاں وال لگا ہوندا ہے تے سکینہ دروازے وچ کھڑیاں اپنی پردے دار پھپھی نوں آندیاں نے پیاں عرض کردیاں نے بابا جی میرا ویر میرے ابو دے موڈیا تے سوار ہو کے لگایا ہوندا جے جسے خیمیاں دے درمیان قریب آئے خیمیاں دے اندر امام دے پتر دا لاشا ٹکیا امام دے پتر دا لاشا لٹایا حضرت سیدہ شہربانو تے غشیدی حالت تاری ہو گئی ہے سیدہ زینب اپنے پیارے بھتیجے دا سر جھولی وچ رکھ لیا سیدہ سکینہ عرض کر دیا نے وے علی اکبر وے میرے جوان ویرا وے میرے علی اکبر ویرا تو تے میری بہن نال وعدہ کیتا سی میں تینوں لے آواں گا ارے تو تے میری بہن نال وعدہ کیتا سی اس لیے بات ہوئی سیدہ نے اپنے ویر دے لاشے نوں چومدیاں نے پیاں حضرت سیدہ زینب جہاں نے اپنے پیارے بھتیجے کا لاشا جہی ہے لاشا جہا ہے وہ جھولی میں دھیا ہوا ہے امام نے پتر کا لاشا سیدہ کی جھولی میں سیدہ زارو قطار رو رہی نے عرض کر دیا نے اے میرے پیارے بھتیجیا وفادار بھتیجیا بولتے صحیح میں جملہ زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری وے وفادار بھتیجیا بولتے صحیح وے وفادار بھتیجیا بولتے صحیح میں جملہ زلف زنجیر تیری مینوں اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر تیری اور سیدہ اپنے پیارے بھتیجے دیاں زلفاں نوں صاف چہرے تو گرد و غبار نوں صاف کر دیاں نے پیاں اس نے صاف کر دیاں پیاں امام عالی مقام نے اپنے پیارے پتر دے لاشے دے کول کھلو کے فرمایا اوے گل یار دی او دوستا لے سونی امانت میرے ربا گل یار دی گلوں نہیں لائی دیے دائم سونے محمد دے نام اتو سونی چیز باہر نہیں چاہیے آسمان وال منہ اٹھایا رضی تحکم الحاکمین اے میرے کربلا کو ہمارا سلام ہو جانان مصطفیٰ کو ہمارا سلام ہو سلطان کربلا کو ہمارا سلام ہو اکبر سے نوجوان بھی رنگے ہوئے شہید اکبر سے نوجوان بھی رنگے ہوئے شہید